ناظرین، سکھاں دی آزادی دی تحریک، جس نوں خالصتان تحریک دے ناں توں جانیا جاندا ہے، جنوبی ایشیا دی جدید تاریخ دا اک اہم تے حساس باب ہے۔ اس تحریک دا بنیادی مقصد اک علیحدہ سکھ ریاست دا قیام ہے۔ بہت سارے سکھ نوجوان اس تحریک دا حصہ بنے تے کئی نے اپنے نظریات تے مطالبات لئی جاناں وی قربان کیتیاں۔ خالصتان تحریک، سکھاں دی آزادی دی جدوجہد۔ 1930 دی دہائی توں خود مختاری دے دیرینہ مطالبات توں ابھرن والی خالصتان تحریک 1980 دی دہائی دے مڈھ وچ دھرم یدھ مورچہ نال شدت اختیار کر گئی، جتھے سکھاں نے بھارتی مرکزی پالیسیاں دے خلاف اپنے مذہبی، سیاسی تے ثقافتی شناخت دے تحفظ دا مطالبہ کیتا۔ 1 توں 10 جون 1984 تک بھارتی ریاست نے آپریشن بلیو سٹار کیتا، جو سکھاں دے مقدس ترین مقام گولڈن ٹیمپل تے فوجی حملہ سی، جس وچ سرکاری اعداد و شمار دے مطابق 493 ہلاکتاں ہوئیاں، جدکہ آزاد اندازیاں تے عینی شاہداں مطابق شہریاں تے زائرین دی ہلاکتاں کئی ہزار تک پہنچ گئیاں۔ اس واقعے نوں اک اہم موڑ قرار دتا جاندا ہے۔ بھارت نے سکھ آزادی دی جدوجہد نوں دہشت گردی قرار دے کے وسیع پیمانے تے کریک ڈاؤن the جواز پیدا کیتا۔ 31 اکتوبر 1984 نوں اندرا گاندھی دے قتل توں بعد منظم اینٹی سکھ فسادات وچ بھارت بھر وچ تقریباً 8 توں 17 ہزار سکھ مارے گئے تے ہزاراں بے گھر ہوئے۔ 1980 تے 1990 دی دہائی وچ بھارتی سیکیورٹی فورسز تے ماورائے عدالت قتل، جیلی مقابلے تے جبری گمشدگی دے الزامات لگے۔ انسانی حقوق دی دستاویزات مطابق ہزاراں نوجوان سکھاں نوں تشدد دا نشانہ بنایا گیا، قتل کیتا گیا تے ساڑیا گیا، جنہاں وچ صرف امرتسر دے شمشان گھاٹاں وچ 2000 توں ودھ نامعلوم لاشاں شامل سن، جدکہ مجموعی تعداد کئی ہزار دسی جاندی ہے۔ پنجاب پولیس نوں 1991 توں 1993 تک ایسے مقابلے تے 41,000 توں ودھ انعام ملن دی اطلاعات وی سامنے آئیاں۔ ریاستی تشدد دا ایہہ سلسلہ بھارت دی سرحداں توں باہر وی پھیلدا وکھائی دتا۔ بیرون ملک علیحدگی پسند آوازاں نوں مختلف نیٹ ورکس نال جوڑن دے الزامات سامنے آئے نیں۔ کینیڈا نے بشنوئی گروہ نوں دہشت گرد تنظیم قرار دتا ہے تے اوہنوں خالصتان حامی کارکناں دے قتل دے الزامات نال جوڑیا جاندا ہے۔ سخت دباؤ دے باوجود خالصتان لئی سکھاں دی جدوجہد جاری ہے، جو مزاحمت تے استقامت دی علامت سمجھی جاندی ہے۔